کون امام علی مقام حضرت امام حسین نے مدینہ طیبہ چھوڑن دا ارادہ فرمایا ہے۔ نبی پاک سرکار دو عالم دی قبر انور تے گئے نے، رسول اللہ دے دربار تے گئے۔ کون؟ حسین رسول اللہ دے دربار تے جا رہے آئے۔ او حسین نبی دے دربار تے جا رہے آئے، جس حسین دے کن وچ نبی نے اذان دیتی ہے، او حسین مدینہ طیبہ چھوڑ کے جا رہے آئے، جنہوں عابدان مصطفیٰ نے دیتا ہے۔ رات دا پچھلا پیرے حضرت امام علی مقام حضرت امام حسین مدینہ طیبہ چھوڑن دا ارادہ فرما رہے نے۔ چل دیاں مصطفیٰ دے دربار تے آ گئے۔ نبی پاک سرکار دو عالم دے دربار تے پہنچ کے حضرت امام حسین نے جدو آخری سلام کیتا ہے، کوئی کہنا لا اپنے انداز سے اندر کہندا ہے حضرت امام حسین نے کیا ہوئے گا کہ ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تے تیرا پیارا حسین ذیشان چلے آ، تیری مہر نبوت تے بین والا چڑھ کے نیزے تے پڑھنے قرآن چلے آ، تے آوے سکینہ تے شہر بانو نالے اکبر عباس جوان چلے آ، اساں پھر مسافراں آونا نہیں تے تیرے دین تو ہون قربان چلے آ۔ حضرت امام علی مقام حضرت امام حسین نے جدو رسول اللہ دے دربار تے حاضری دیتی ہے، چل دیاں جنت البقیع دے اندر آ گئے، جتھے جناب حضرت امام علی مقام حضرت امام حسین دی ماں جی دی قبر ہے۔ ہائے ہائے ماں دی قبر ہے۔ حضرت امام علی مقام حضرت امام حسین جنت البقیع دے اندر آ کے اپنی ماں دی قبر تے حاضری دیتی ہے، تے کوئی کہنا لگا ہے کہ پڑھ کے فاتحہ ماں دی قبر اتے تے شاہ حسین پکار دائیں، میرا بولیا چالیا معاف کری تے سلام ہونے آخری وار دائیں، تے تیری گود اندر لکھاں سکھ پائے، ہن دکھاں دا بھار پیا مار دائیں، میرے خون دی دین نو لوڑ پہ گئی، تائیوں کربلا آواز پیا مار دائیں۔ حضرت امام علی مقام حضرت امام حسین نے رسول اللہ دے دربار تے حاضری دیتی ہے، پھر ماں دی دربار تے حاضری دیتی ہے، دین تو بعد جناب ساری دنیا سو گئی ہے۔ حضرت امام حسین اپنے گھر وچ آ کے اپنے حجرے وچ آ کے نالے نبی پاک تے درود و سلام پہ پڑھ دینے، نالے رب دے قرآن دی تلاوت پہ کر دینے۔